امام محمد بن محمد الغزالی رحمہ اللہ تعالی، بہت بڑا نام ہے امام غزالی۔ آج تعلیمی ادارے انہاں دے نام تے کھل دے پین، چل دے پین اور کامیابیاں دے نال چل دے پین۔ امام غزالی رحمت اللہ علیہ آپ دین دی خدمت کیتی اور کتنیاں کتاباں لکھیاں۔ علماء بیٹھے ہوئے المنقذ من الضلال اگر بندہ پڑھ لوے تو کم از کم گمراہ نہیں ہوندہ۔ المنقذ من الضلال جڑی انہاں پوری رودات بیان کیتی۔ میں فلسفہ کی میں پڑھیا، میں منطق کی میں پڑھی، میں فلان کی میں پڑھیا، میں وہ سارے یونانیاں دا لٹریچر کی میں پڑھیا، تے آخر دوتے پتہ ہے کہ یاد دن جدو میں اللہ والیاں دی صحبت دا ذکر پڑھیا نا میرے دل نو قرار آ گیا۔ المنقذ من الضلال دا خلاصہ ہی تھے آکے نکلدا ہے۔ جدو میں اللہ والیاں دیاں گلاں پڑھیاں نا تے میں آکھیا مقصود ہی تھا ہی ملدا پہ آئے۔ غزالی جیسا شخص بھی اولیاء کرام دی صحبت دا ذکر کردا ہے اور آدھا ہی تھے میرے دل نو چین آ گیا۔ امام غزالی رحمت اللہ علیہ آپ جدو وفات پائی نا تے بعد از وفات کسے نو خواب وچ ملے تے اس نے پوچھیا ما فعل اللہ بکا، اللہ توڑے نال کیا کیتا ہے؟ تسی ایڈے وڈے عالم ہو، صوفی ہو، بزرگ ہو، تسی دین دی خدمت کیتی ہے، حجت الاسلام ہو، حجت الاسلام ہو، بہت بڑا مقام ہے توڑا، اللہ توڑے نال کیا کیتا ہے؟ تے غزالی رحمت اللہ علیہ فرمان دیں کہ میں رب دی بارگاہ دے وچ آیا ہوں نا تے خالق کے کائنات میں نے ارشاد فرمایا غزالی میں جڑی تیری مغفرت دا فیصلہ کیتا ہے ذرا وہ سن لائے۔ توجہ ہے، گل سمجھ آ رہی ہے؟ اللہ فرمایا غزالی اے خواب وچ دس دے پین، اللہ فرمایا محمد اے جڑا تیری بخشش دا فیصلہ کیتا ہے وہ پتہ ہے کیویں کیتا ہے؟ باری تعالیٰ تینوں پتہ کیویں کیتا ہے؟ اللہ فرمایا تم ایک باری نا دین دی کتاب لکھ دا بیٹھا ہوں، اگر توجہ ہوئے میرے پاس ہے تا ہاں جب کوئی سلوڑے ہوندے نا تو مڑ چوی کیا مینا گل جو ہو رہی ہے توبہ دی زاری دی اللہ والیاں دی گل ہو رہی ہے، اللہ دے نال جوڑن دی گل ہو رہی ہے، نماز دی بات ہو رہی ہے۔ اللہ فرمایا محمد یعنی غزالی تو ایک باری دین دی کتاب لکھ دا بیٹھا ہوں تے او دور اے نا اے بائرو دا دور نا فاؤنٹین پین دا دور نا او کاغذ قلم دوات دا دورا غزالی تو نا اپنا قلم جڑا ہے نا او ڈبویا دوات دے اندر او دے وچ سیاہی لائی تے تو نا کتاب لکھ دا بیٹھا ہوں، تو ایک اسلام دی تحریر لکھ دا بیٹھا ہوں، ایک تسی مکھی آئی او تیرے قلم دے نوک تے بہ گئی آئی تے تیرے دل خیال آیا اے پیاسی ہے اے سیاہی پی لوے میں دوبارہ ڈبو کے لفظ لکھنا چاہوں، میں دوبارہ ڈبو کے لفظ لکھنا چاہوں۔ غزالی تو اس مکھی دی پیاس بجھامن دی خاطر تو قلم روک لیا، تو جس لئے قلم روکیا نا مکھی سے آئی چوس لئی، مکھی چلی گئی۔ او میرے بزرگوں میرے بھائیوں او مکھی کتنی ایک سے آئی چوس سک دیئے؟ مکھی دے پیاس بجھامن واسطے کتنے لیٹر جوس چاہی دائے، کتنے او دے واسطے ٹین پیک چاہی دین، کتنے او دے واسطے جوس چاہی دین، کتنے او دے واسطے لیٹر یا ڈرم چاہی دینے۔ اس نے مکھی نے قلم دے نوک دوتے لگو یا ایک سنگل ڈراپ آف انک اس تو بھی بلکہ ادھا بھی ایک ٹائنی پارٹ آف دا ڈراپ آف دا انک اس نو چٹیا تے مکھی اڑ گئی۔ امام غزالی وکھیا جس لئے مکھی اڑ گئی ہے نا غزالی تحریر شروع کر دیتی۔ خالق فرمایا جڑا تو مکھی دا احساس کیتا نا مکھی نو سیائی چوسن دیتی ہے غزالی تو قلم روک لے آئے میں تیرے واسطے جہنم روک چھوڑی یہ تینو جنت دا وارث بنا دیتا ہے۔